کیا بندہ جتیاں پا کے نماز پڑھ سکتا ہے؟ گنجائش موجود ہے کہ جتیاں پا کے نہیں پڑھ سکتا؟ احادیث کے اندر کی آمد ہے؟ میں اس حوالے نال دوویں گلاں کلیئر کرنا کہ ایک تے جتیاں پا کے نماز پڑھ سکتا ہے کہ نہیں پڑھ سکتا، اور دوسری گل یہ دساں گا کہ کیا نماز جنازہ جتیاں پا کے پڑھ سکتا ہے کہ نہیں پڑھ سکتا۔ اس حوالے نال عرض یہ ہے کہ گل نو سمجھنا چاہیے کیا حدیث ساری کی رہنمائی کرتی ہے۔ احادیث دے اندر بالکل موجود ہے، ترمذی دے اندر، ابو داؤد دے اندر، باقی کتب دے اندر، کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ نے جتیاں پا کے نماز پڑھی ہے، صحابہ کرام نے جتیاں پا کے نماز پڑھی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جتیاں پان دی ترغیب دلائی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جتیاں لان دی بھی ترغیب دلائی ہے۔ یہ دوویں گلاں احادیث دے اندر موجود نے۔ ترمذی اندر ہے کہ راوی حضرت انس کو پوچھتا ہے کیا نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ نے جتیاں پا کے نماز پڑھی ہے؟ وہ فرماتے ہیں ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے جتیاں پا کے نماز پڑھی ہے۔ اس سے طریقے نال ابو داؤد دے اندر تے بہت ساری حدیث مبارکاں نے۔ صحابی کہندا ہے میں نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ نو جتیاں پا کے نماز پڑھدیاں بھی ویکھیا ہے اور آپ نو جتیاں لا کے نماز پڑھدیاں بھی ویکھیا ہے۔ اسی طریقے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم یہودیاں دے بارے فرماندے کہ جتیاں لا کے نماز پڑھدے نے تے تسی انہاں دی مخالفت کرو اور جتیاں پا کے نماز پڑھو۔ اسی طریقے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ بھی فرمایا کہ جس وقت تواڈے وچ کوئی نماز پڑھن لگے کہ انہوں چاہیے کہ اپنی جتیاں لا لوے۔ لہٰذا دوویں چیزاں اس دے اندر موجود نے۔ ہن گل یہ ہے کہ فی زمانہ کیا بندہ جتیاں پا کے نماز پڑھ سکتا ہے؟ او دے واسطے علماء نے دو شرطاں لکھیاں نے، دو چیزاں لکھیاں نے جڑیاں زیادہ ضروری نے۔ وہ ایک تے جتی پاک ہوئے، پاک جتی ہوئے، او دی پاکی دا یقین ہوئے۔ اگر وہ پاک ہے، نئی جتی ہے، باہر استعمال نہیں کرتے تساں تے تسی اودے وچ نماز پڑھ سکتے ہو، بلکہ علماء نے تے نئی جتی وچ نماز پڑھنے نو افضل لکھیا ہے کہ افضل ہے، زیادہ ثواب ہے کہ بندہ نئی جتی دے اندر نماز پڑھے۔ دوسری گل یہ ہے کہ جتی انج دی ہوئے کہ بندہ سجدہ صحیح کر سکے، پیر جڑے نے اودیاں انگلیاں زمین تے صحیح طور تے لگ جاون تے او دے وچ انہاں دوواں شرطاں نال نماز ہو جائے گی۔ باقی فی زمانہ یہ بھی ویکھنا چاہیے کہ اسی مسجد وچ چلے ہاں، اے مسجداں اس طرح دیاں نہیں کہ جکن پہلے کچیاں مسجداں ہوندیاں یا پتھراں والیاں مسجداں ہوندیاں، اے پکیاں مسجداں نے، اے دے وچ قالین نے، اے دے وچ اسی اس طریقے نال جتیاں لے کے او داخل نہیں ہو سکتے۔ دوسرے نمبر تے زمانے دا جڑا چال چلن ہے، فتوے اندر مسئلے اندر اس کو تکیا جاندہ ہے۔ فی زمانہ جتی پا کے نماز پڑھنا بے ادبی وچ شمار ہوندہ ہے، کراہت ہی شمار ہوندہ ہے، لہٰذا اس تو پرہیز کرنا چاہیے۔ بہرحال مجبوری ہوئے یا جائز دے طور تے اگر کوئی نئی جتی وچ پاکیزہ جتی وچ نماز پڑھے تے نماز ہو جائے گی۔ اسی طریقے نال نماز جنازہ جڑا ہے وہ اگر پاکیزہ جتی اندر صاف جتی ہے، طہارت والی جتی ہے، او دے نال کوئی پلیتی نہیں لگی تے او دے وچ نماز جنازہ ہو جاندا ہے۔ ہن بعض بندے کی کرتے ہیں کہ او پیر جتی وچوں کڈ کے تے جتی دے اوتے رکھ لیندے نے۔ اگر بندہ پیر جتی دے اوتے رکھدا ہے پھر بھی جتی دا پاک ہونا لازمی ہے۔ اگر جتی نہ پاک ہوئے گی تے بندے دا نماز جنازہ ادا نہیں ہونے لگا۔ اسی طریقے نال اگر زمین تے پیر رکھدا ہے تے زمین دا بھی پاک ہونا ضروری ہے۔ ہاں اگر زمین نہ پاک ہوئے اور جتی بندے دی پاک ہوئے تے انہوں چاہیے پھر زمین تے پیر نہ رکھے بلکہ وہ جتیاں دے اوتے پیر رکھ کے نماز جنازہ ادا کرے۔ باقی ساڈے بندے جڑے نے وہ اونجی شیطانیت دا زیادہ شکار ہو جاندے نے یا سستی دا زیادہ شکار ہو جاندے نے کہ انہوں نے کہی ہے کہ نماز دا ٹائم ہو گیا ہے، فرض نماز دا، آدھے نے ساڈے کپڑے پلیت نے، لیکن انہاں ہی بندیاں نوں کیا جائے کہ جتی دے اوتے رکھ کے نماز پڑھنا جائز ہے تے وہی بندے انہاں دیاں ساریاں دیاں جتیاں بھی پاک ہو جاندیاں نے، جتیاں نہیں پلیت ہوندیاں تے فرض نماز دے ٹائم تے انہاں دے کپڑے پلیت ہو جاندے نے۔ اللہ تعالیٰ سمجھ دی عمل دی توفیق